نو خاکو نپا دے ما کریت مریا نما چیڑا اغیار در دوایم دیو بندیا نما چیڑا اغیار در دوایم دیو بندیا نما چیڑا نو خاکو نپا دے ما کریت مریا نما چیڑا اغیار در دوایم دیو بندیا بسم اللہ الرحمن الرحیم. مسئلہ تقلید شروع ہوا دو رجی تفصیل سر اہم خبری پر موضوع دعوت جواب دعو وغیرہ تفصیلات ذکر شو نن نفس رازو تعریفات ہوتا تعریفات و بباب کی رشاول اللہ رحم اللہ پہ حوالے سر شاگر ماہرین فن نقل کرے ہو اگر تعریف پرن تھا اس کا تیر سوچ اتباع اور روایت دلالتن ماہر شریف پر نمائی کی شریف بانے عمل کو پورا تفصیل پرن تیر سو نن تا سو پر نوٹس کے لیے 23 نمبر صفحے تراشی ردی جنب ہو گئی واپس شاہ طبیہ رازو 23 نمبر صفحہ پر نوٹ کی تقلید علمی تقلید لغوی اور اصطلاحی تعریف تقلید دقلادے نہ دے یعنی تقلید ماخوذ دے دقلادے نہ قلد یقلد تقلید بعد تفعیل دے مناسب مصدر دے او دقلادی نسبت چکل انسان توشی نو بے پمانا دا ہار سر رازی تو جو کہ ما تو گرے والا تقلید ماخوذ دے رچانا قلادینا او دقلادی نسبت چکل انسان توشی بے پمانا دا ہار سر رازی کلے چی نسبت حیوان توشی بے مانا پٹا رازی ساروی تی جگاڑی تی خلق پٹا ہو رہا چھے اور نئی خبر منگا وکلا چکلے نسبت انسان تو شبے مانا سرا جی دے باندھے دلیل ہوئی اور تو گو رہی مسلم شریف جلے 160 مکتبہ رحمانیہ عن عائشة رضی اللہ تعالی عنہا انہا استعارت من اسماء قلادتن دے دا عائشہ رضی اللہ تعالی دا اسماء رضی اللہ تعالی نا عاریتن عارو ہارو وفتو گورا مناسب قلادہ دلت قلادہ پس مانے سردہ ولی نسبت انسان تشوے دے اس کے در انسان دا پارم دا پٹے مانے کے دا دغی نبی عبد عائشی رضی اللہ عنہ دا پارا سمانے کے پٹا نوز بلہ چاہ ساروی دا دا پٹا چاہی نتبہ عائشی رضی اللہ عنہ دا مانو کی نکو پر تبو رسی کی بدی گستا کیوں توہیم پس عمرہ کی براشی یعنی عائشی رضی اللہ عنہ دا اسمان رضی اللہ عنہ روح تو دگرنگ امام بخاری باب تڑے بابو استعارت القلائد ان عائشة رضی اللہ تعالیٰ عنہ باب استعارت القلائد ان عائشة رضی اللہ تعالیٰ عنہ قالت روایت در عائشة رضی اللہ تعالیٰ عنہ فرمائی حلکت قلادت ارکشوہار قلادت لیسمام ارکشوہار در اسمار رضی اللہ تعالیٰ عنہ فباسن نبی صلی اللہ علیہ وسلم فی طلبیہ نبی علیہ السلام کسانو لے گا لغی بتلاش کی مدلتی مناسب قلادہ پس مانا سردہ بخاری شریف جلو صفحہ 317 اور رحمانی کی 397 دیو نمبر کلش دی قلادی نسبت حیوان تو شبہ مانا رسی رازی یعنی دی حیوان دی غالی رسی لیکن امام بخاری رحم اللہ باقید باب تڑی بابو تقلید الغنمی بخاری جلو صفحہ 370 اس مناسب توجہ ہو کے ماتا دلانی تفصیل دلی کلی زبان پہ یاد توجہ وہ چکلے دیتا سو بحث راشی اول نمبر پہ دے زور لگئی پہ دے باندی شاہ بلوگی مانا ہوگا اول دایا تو ساتھی دا شریع احکاماتو دارو مدار دا پہ اسطلاحی و شرعی مانو باندی لوگی مانو باندی نہیں توجہ ہو کے باب دا احکاماتو کی اعتبار شرعی معنی لرائی لغوی معنی لرا اسو گوری مناسب منز یو شرعی حکم دے صلات پلغت کسا کی اسے تو لکھی گی تحریک رسولم ان کناتی خوزول تو اسطلاحی و شرعی معنی دا گنا دا حج ستو لکھی گی پلغت کی قص تو ارادی تو لکھنا صرف قص سر اسطلاحی حج نہ دا کی حلت شرعی معنی لاعتبار دے حکم شرعی دے دا دگرنگی تا سراشی رد سوم شو روزہ
امساک مطلق امساک کے ویلے کی شریعت کو باپ کی اصطلاحی مانو لڑ اعتبار لوگی مانو لڑ اعتبار نہیں زندم خبر ڈالا نورتے ملگریا پر لوگی مانا تو سکے تقلیدم یو شریف حکم دے منگر تو واجب ہوا یو تاس ورتا حرام یا شرک عرصے چوائی نورتے ملگریا ڈلتے با اصطلاحی و شرعی مانے لے اعتبار لوگی مانے لے اعتبار نہیں بے خام خبر پخپل شروع تقلید کو پٹی تو لیکن قلادی نہ دے قلادی پٹی تو نورتے نہ غلط ترجمانی مکہ دا تقلید نسبت تقلید دا قلادی نہ ماخوز دے قلعہ چی نسبت انسان تو اسے دے مانا ہار راضی لیکن آئی شیر رضی اللہ عنہ بارک مسلم شریف چلے اس طرح 160 من پیش کو چی انہا استعارت من اسماء قلادی تب مانا دا ہار تر راضی ہاں چی قلعہ حیوان تو نسبت اسی بے مانا پتر راضی اور تے انسان با انسانانو والا مانا اخلی او حیوان حیوانات والا مانا اخلی تا سو حیوانات ہی لیکن حیوانات والا مانا واغس مو کوئی زانان انسانانو والا مانا اخلی دویم نمبر تقلید باب تفعیل دے مولا سے مانا دا بل تا پتھو ورا چول بل تا ہار ورا چول گورا مولا سے مونگا خویل چی انسان تے نسبت اسی بے مانا سے دے ہار دے مونگا دے اچال چی اعزاز و اکرام ورکے مونگی اوزی تلاور سے اخلق رات اکرام اعزاز رکی حارون راوا چھے یہ اچھا تے اعزاز و اکرام ورکے حار وروا چھے یعنی مونگا در اقبل امام امام اعظم ابوانی پر مولا پس دی حدی مسائلو کی در دی آل گنا لے دے چھے مونگا در دی عزت حار را غست را ہوئی تم پگاڑا کی ورا چھو لے باقی غیر مقلد دی ردیو مثال خود زناور دے ردیو دو پارم پٹی ساتلی دی ورائی چھو ورتا نورتے تقلید بابی تبیل دے ادی مانا جان تو پٹا چول نہیں بل تو چول دی رہتے تم رو گستاخی تھی امام بنی فتم پٹا ہو رہا چو امام شفیع مالک احمد رحم اللہ تو رہا چو بیداری بھی خیف ظلمان ہو او دویم دارا بنا سی کہ بے بتا تو ہوئی وہی ہارون کو زنانا چاہیے نہیں تو زنانا ہی یہ خبر ہے تو زنانا ہے اب تین مانگیری خبر ہے غلط ہے ہار سڑی مچے دنانا مچے ان کی اسی مناسب سربندی موشی بطور تو خوشحال دیکھ رہا میزا ہارون نوانا چاہیے وہ بولتا منگ دنیا سے گن تر استقبال ہم کہ ہارون نہ روا سے اور تعداد جس طرح بنیاد غلط تھے ہار خرگ دنانا ہوتا ہے سڑو تمچو بولے کی بھی دنانا ہوتا مچو پتی جو ابن مجھے انوار سے دو خبر بہت سی پڑی راسی اصطلاحی تعریف تھا اصطلاحی تعریف تقلید پہ اصطلاح کی التقليد اتباع الغير على ظن انه محق بلا نظر في الدليل تقليد اتباع كول غير تقليد وی لکھی اتباع تقليد اتباع كول غير على ظن بری گمان سر انه محق جدی دا لحقنا دے بلا نظر في الدليل بغیر دے نظر کے ورنہ پر دلیل کی ایز بغیر دے مطالبی دے دلیل نہ اد تقلید و اتباع و روایتی تقلید اتباع کول لغیر دی بری گمان سر چی بے شک آغام دا علیہ کون دی دا علیہ کون دی بغیر دا نظر کول نا پا دلیل کی یعنی بغیر دا مطالبی را دلیل نا توجہ ہو کی برا مناسب تر امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ تقلید کے لغی اتباع کی پدی گمان سر دیکھو دا علیہ کون دی دیر دلیل موافق ما تراخی دا علیہ کون دی نظر دن دلیل مطالبہ نہ کم بس داخل پر مسلک باندھی عمل کروں لگے پسے میں لکھی تقلید میں لکھی اور پا الدلیل کے مناسب الف لام عہدی دی سلو قسم نے الف لام بھی لکھنا عہدی او جنسی او استغراقی او وہو تاز تو قسم نے بھی مناسب پتی کہ الف لام عہدی دی مراد ورنہ اگر خاص دلیل لے کم خاص دلیل کم جو وقت اجتہاد کے مجتہد پیش نظر ساتھ دے یعنی دلیلی تفصیلی اجتہادی ورنہ مراد دے اس مراد دے اس مناسب ہو اگر اعتراض زندہ پس ہو دلتی بھی بتا اعتراض کی وہ تک مقلد اتصال دلائل پیش کے حالتا وہ تعویل تقلید و اتباع غیر علا ظنی انہو محقن بلا نظر ان فی الدلیل بغیر دو مطالبی را دلیل نہ رسا خبر منل اور تا دلتی دلائل شروع اپلا امام ہدایہ اقلی نقلی دلائل پارا مسئلہ پیش کی اگر ان نور و حناب کتابوں لیکن ادا کو مقلدین پاتی نش نورتے عمل گئی رہی ہے الدلیل کیا لبلا مہدی دی مراد و انہا خاص دلیل دے ہم تے مجتہد بوغد اجتہاد کی مخیط ساتھ لے دے یعنی دلیل تفصیلی اجتہادی ورنہ مراد دے اگر دلیل نہیں مراد چکم زیر اخبال امام دے مسئلہ دے تائید دے پارا پیش کو امام
عجیب خبر متوگر مناسب حوالہ دا مناسب نامی شرح الحسامی صفحہ 190 زمون سر چکم حسامی دا پدی بانی نظامی حاشیہ لگے دل چیش ہے در اصول مشہور کتاب دے ددے صفحہ نمبر 93 حاشیہ نمبر 3 باندھی تا شروع ہو رہی حوالہ کے در سر نوٹ نہیں نوٹ کے پوچھو الدلیل کے الف لام دی مراد نہ خاص دلیل لے چاہا مستحد پوخ اجتہاد کی پیش نظر ساتھ لے یعنی دلیل تفصیلی اجتہادی اور سردر تفصیل زیاد پی یعنی دلیل تفصیلی اجتہادی اگر دلیل مراد میں رکم سے مقلد اخبل طرف نہ اخبل امام د تائید مسلک د تائید د پارہ پیش کی ادیر پارا حوالہ امام علیہ سننا کتاب الکلام المفید بھی اس بات کی تقلید شیخ صلی اللہ علیہ وسلم سے رحم اللہ اگے حوالہ میں اور کری رہا ہمہ کی اعتراض جواب میں ہوا ہے مناسب تو جو کہ مناسب دا تعریفات کا نام برتا اس بغیر مقلد کتاب النمون نقل کے لیے برشترے ازمنگ دروس مناظرہ سیب المناظر چاپ کی سلبا کی دیا منگا تحقیقی او الزامی دوارا نقل کی دلتا اس الزامی سے کرنے والی اسے نقبل شہر نہ غلط مش دیر نوک دو داشت خبر ہے تاز و گوری مناسب سمر تعریفات چھ بدی باپ کی شوید طول و حاصل و خلاصہ دادا بچا با دلیل خبرہ بغیر دا مطالبے دا دلیل نہ پدی اس نے زن سر منل چھے بر دلیل موافق را بخائی تاو سر کمی لکھلا شوی دی حاصل لطول تعریفات دار ہے بچا با دلیل خبرہ بغیر دا مطالبے دا دلیل نہ پدی اس نے زن سر منل چھے بر حق موافق را بخائی اور اگر نہ دلیل مطالبہ نہ کول دے دا تقلید دو لکھی لان دے اور سر دا غیر مقلد کتابوں حوالی مرکڑ فتاوہ سنائیہ جلے 261 غیر مقلد فتاوہ 254 معیار الحق د معیار نذیر حسین دہلوی غیر مقلد سفر مر بعد ترتو پہ علی حدیث مولانا تانیس تبری مولا ہم دگڑی کری توجہ ہو کئی حاصل د طول سرے د چاپ با دلیل خبر دس کا براج باغی بنی دلیل شترے بغیر د مطالبے د دلیل نہ منل یعنی د دلیل مطالبہ نہ کول پدی حسن زون سرا پدی خگمان سرا چی دے بر دلیل موافق ما ترا خیئی ٹھیک شو او غیر مقلد چی تعریف کیا و بخیر کی والی دیو وی د چا بے دلیل خبر بغیر د مطالبه د دلیل نه منل د دلیل مطالبه نه کول مونږ وی د چا با دلیل خبر د خبر دلیل ور باندې شتره بغیر د مطالبه د دلیل نه منل د څه دی او وی د چا بے دلیل خبر بغیر د مطالبه د دلیل نه منل ګورم تاسو په مثال نه مونږ د غیر مقلد اختلاف سمره وبدي ذکر اوزي د اختلاف سمره وبدي ذکر اوزي دلته یو کسو عیسائی و راغه تاسو مولیانو یې پکړو مغلو تیر تاسو وکړه تر تاسو کې بله خیره تر هیڅ نه ده وایي یو نه لاوه مولانا څه بد قربانی نه راځي پکړای کا ټول وایي مولانا څه ګنا نه ده غټ غټ پکړای وایي موږ ته موږ ورې موږ باندې مجبوریان دي مولانا څه غټ غټ پکړای وایي خبر پوي شي شپږ شپږ کې پکړای ځان ته پاجو نه واخلي چې هغه دي شیخ له کمزوري په کې اتګه ځواب واخلي ځان اصلي هغه شپږ کې کوم اسکه مواله خبر پوي شي اختلاف سمر پر صحیح راہ ہے تاسو مولیا ہوتے ہو کہ تو ماشاء اللہ پسند تو برابر کے پکڑو ہوتے ہو رگیر ہوتے اختلاف ہوتے ہو تاسو بھائی ہم نے چوے کا تو اللہ تھا ڈیر خلق دے پاک خلق دے روح خلق دے تاسو کم دین بانی موت مسلمان علامہ اقبال رہے مولانا چاہتا بہت سوکھو بولے اسلام پاکستانی تا سر سے دلیل لے بولے علامہ انور شاہ کشمیری ماں سر دلیل لے در سے سڑے پہ غلط نے شکیل نو اگو یار تاسو مسلمان نہیں دے اسلام نمر خست دین نے ماں تب کلے میں ہوا ہے وہ رکھ گو مانے وہ کو اسلام حق دین دے آؤ حق دین دے ماں تو کلے میں ہوا ہے مسلمان سو زمونگا کی درا دیر اگلے وہ عیسائی مشرق کافر واپس لاڑو مسلمان غیر مقلد و اختلاف جو سمر دی ذکر ہوا تھا غیر مقلد و پنزبانی دلیل مطالبے ہونا کو تحقیق ہونا کو راگلے وہ سنگل مشرق واپس لاڑو ڈبل مشرق ذکر چرات لوگ عیسائی ہو دلتی اسلام قبول کو بغیر دے مطالبے دے دلیل نہ بل شرک ہو دویم نمبر بل مثال ہو قرآن مجید دے منگا قرآن لو لو سمر مسلمانان دی چی دیو تدا پتا نشتر چی الحمد زمرفو ولی ویم للہ مجرور ولی ویم
رب مجرور ولی ویم العالمین دا پہلت جری کی دے جمع مذکر سالم در تو ولی ویم دا مناسب پسو کی ایک دو فیصد تپت لگی کہ نو سر تپت نہیں ات دا اس دا مناسب پسن کی یو نیم کس پاس ہے تو پتہ ہی جزا الحمد مرحوم سے کچھ مبتدا دے ذل اللہ مجرور سے کچھ لام دار اور بندہ کرے ذرا رب مجرور سے کچھ تابع دے رمک کے بارے سے بد دے ذال العالمین پالت جری کی دے کہ ذرا رب بارے مذکر نہیں دے مناسب اس پدی باندھی ہر سڑے کو نہ پوئی پدی بند اس گور نن میں بھی سکھلک چیری دا دیو تردیس اس پتہ نشتر قرآن ہوئی اس دا اعراب اللہ لگے والے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم لگے والے دے کم صحابی لگے والے دے دیکھ تعبیر کے اختلاف کرے چا لگے والے دے یو قول اللہ رہے چھپے حجاج ابن اسود لگے والے دے حجاج ابن الاسود حجاج ابن یوسف مناسب حجاج ابن یوسف ظالم بادشاہ کر شوے دے اس دا نرن میں بھی سب تدا پتہ نہیں کرے چھتا اعراب صحیح لگے والے غلط لگے والے بس خل گمان کئی اور قرآن بولی مگر اختلاف جو سمری بدی جی کی دگا امی جی کہ قرآن ہوئی وہ ماں تو وہ جو بسم اللہ دا اس میں دا تو مجرور ولی ویم در دا پتہ نہیں کرے در باز جرد وجنا اللہ دا مجرور ولی ویم در دا پتہ نہیں کرے مناسب جدا مذاکون لہی دا الرحمن دا مجرور ولی ویم در دا پتہ نہیں کرے جدا تابع دا صفت دے الرحیم دا مجرور ولی ویم پتہ دا نہیں کرے جدا مجرور صفت دے مناسب مکر تابع دے اس دا مناسب دے دا دلیل مطالبہ ہم نہ کی تحقیق ہم نہ کی روان دے وہی قرآن زمونگا عقیدہ دار ہے سیدھے تاجر ملاوی غیر مقلد دا اختلاف مطابق دا ہوئی دا مسلک مطابق نتیجہ دا اختلاف سمارا دا اختلاف بروی جی دے پنیز دا مشرک گر جی قرآن ہوئی ناس ولی دا تو ولی پتہ نشتر ہے تحقیق ولی نکی جدا مربو مجرور منصوب ولی دے یا بل مثال والا جو مسلمان دے منس کئی اس دے منس کو کئی دا پور بلار نے ذکر ہے جو کلی دا منصف نے ذکر ہے دمونز دا سمرا مسائل دا از دکل دی افعال دمونز از دکل دی خورا منز پا ہر ہر پیلے دلیل نا دا از دکل دی نی دا اگر مونی سب نا مطالبہ کلی ہوا چی کم دلیل لیتا سرا ستما ترا منز را تھے و زمونگا کی دادا دا چی دل دمونز ہر ہر پیل ورطیات دمونز کئی دلیل نا ورد نا دے ورطا وریاد کلی مطالبہ دا چانا نا دکل زمونگ پنیز دے مسلمان دے ورطا جر ملاوی گی بری منز او پری زیر سر نا کزی گی غیر مقلب پنیز باندی دے مشرک گرزی گی بری سر چکر مجھ ہر ہر پیل دیز دکو یو شرک دفاع غزیب کی کڑا ہو تاب دلیل مطالبہ ہو لنکو یو شرک وست کے بغیر دا مطالبہ دا دلیل نا غیر تحقیق تا لگئے منز کے میں یو غیر مقلص تالیبائی پہ وقت وڑا دورے میں ہو ماں اور تیل دا منز دے اسو کو مخام ماں اور تیرے منز پر ہر ہر پیل بارا تو اس دلیل بے اس دے رضوان پا ماں تیر رضا التیو منی چیر دے شیخ سر دے غطا بدی بوزم ماں اور تیدین مانومی تم دے شیخ سر مقلدی ماں تو نظر شیخ سر اتباع کم تقلیدین کم اور تجربہ خبر ہے چمنگ کیوں تقلید جیتے کہ اتباش لیبل بدل شیل تھا بے تفصیلی بات الزما شور اس تقریبا بل دے ہوئے ان شاء اللہ بل مثال ہے واقعہ جو سر حج تک چلے دے سل کسان یو معلم اور سرئی نہ معلم اور تو اس بدار کو دعوت کو دعوت کو مجھے حج دا ٹول افعال ارکان خود ادا کی اس دکڑی اور دلیل اور تو نہیں ہو رہی ہے دلیل تحقیق اور مطالبے نہیں کری زمون پر اس طرح حدیث لاڑو مسلمان لاڑو واپس دے گناہوں نے پاک راگے حدیث کی رازی غیر مقلد پر مسلمان تلے و مشرک واپس را گئے ذکر نہیں دلیل مطالبہ و تحقیق و اگلہ اور نہ دی اس دب کو دغا سر آواز شے تحقیق دے ونک ہوتا حجو کو سو مثال نہ شو حدیث دے انوار سیدو اختلاف پس ہمارے باندے پہنچ ہوئی بیا تھا اس خبری تو ہو رہی مونږ ویلو د تقلید تعریف سره د شاب بادری خبره بغیر د مطالبه د دلیل نه منل پدې اوس د ځن سره چې بر دلیل موافق راخلي غیر مقلوب د شاب د دلیل خبره بغیر د مطالبه د دلیل نه منل دا اول نمبر دلیل د تاسو راشي عوامي وي مته وځو ګوره مناسب حضرت عثمان غنی رضی الله عنه بخاری شریف کی روایت موجود ده اگر جمعې د مازان شروع خلق بیا ته د مازان شروع کم یو صحابی تابعی غیر مقلد زمون چلنج ہے چی یو صحابی تابعی او خیر چی پاسی دلی دلیل مطالبے کلی زمون پر زبانی دو عثمان غنی رضی اللہ عنہ دلیل شرعی دے دکی خلیفہ راشد دے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین آو نو صحابہ کرام و تابعین عثمان غنی رضی اللہ عنہ با دلیل خبر بغیر دا مطالبے دلیل نو منل کنا
دار تقلید دکور نبی نذیر کے صحابہ کرام بدور کی اور سور لسو کیا تعمل پہ چلے دلے بدر تقلید علی رضو بدور کی شعر روس تبیر معاوی رضو بدور کی شعر روس تر ایمو بدور کی شعر حتی ننم حرمین و تلاش شرق دو مزان کی 1857 جنگ آزادی کی نفس انگریزان دے غیر مقلدین و بنیاد کی خودو تاکہ نفس انکار والا سلسلہ شروع ہو بل من خدا رسول اللہ کلمہ ویل من خدا عثمان کلمہ نبی ویل رضی اللہ عنہ اعوذ باللہ اور دے غیر مقلد پنیز بانی دے خلیفہ راشد فیل شرعی دلی شرعی نہ دے تدیو پنیز بانی دے آگا عمل دلیل شرعی نہ دے نگورا کہ دلیل شرعی ورطا دے وی دلیل گنی اور تیستا جمعاتوں کی بیا ولی نہیں کی استاد جمعاتوں کی بیا ولی نہیں کی معلوم اسو دلیل شرعی نہیں گنی تھا زمون پنیز باندی رچا با دلیل خبر بغیر دے مطالبی رے دلنے طول صحابہ ہوا کتا بزی مسئلہ کی تقلیل دو کو غیر مقلد پنیز بے دلیل خبر بغیر دے مطالبی رے امن لیشوا اوی پنیز طول صحابہ تاوی نوز بلا مشرکان شو کی تقلید شرک شی سمرہ بے روزی طول صحابہ اکرام تاوی نوز مشرکان شی حاصل دے دلیل بیاد آشتا اگو رہی بے اگو رہی حاصل دے دلیل آشتا عثمان نزل اللہ بدور کی دے جمعید ویم آزان سورس و آزانی عثمانی بخاری شریف بھی وید دے بس عثمان رضی اللہ عنہ سورو کو کمی و صاحبی و تابعی پر دلیل مطالبہ نہ کری اور نزچا با دلیل خبر بغیر مطالبی رہ دلیل نو مان لے سو دقا تقلید دے غیر مقلب پر نزبانی عمل دا خلی پر راشد دا دلیل شرعی نہ دے نو لہذا دچا دا غوی پر نزچا بے دلیل خبر بغیر مطالبی رہ دلیل نو مان لے سو تقلید سو نمبر دو بخاری شریف روایت دے صحابہ کرام و جماعت شہیدان شو عمر فاروق رضی اللہ عنہ ابو بکر صدیق رضی اللہ عنہ تراغے بلکہ دغه سی سلسلہ ای اصل نش زمون دا قرآن سی سی زائی نش قرآن قاریان را جمع کلی قرآن لکل واری اگر تول اب عمر یو کار نبی علیہ السلام ندے کڑا مون بے سنگو اگر تول نبی علیہ السلام ندے کڑا خو ضروری دے ابو بکر رضی اللہ عنہ فرمائی بے زمان سینام اللہ دے پار کلاو کلا شورا کمیٹی جوڑا کلا اور دا قرآن را جمع کلی شورو کلا ننخو کمی او صحابی دلیل مطالبہ کرلے چھو قرآن کی رشتہ سوی راجہ مکی کہ کم حدیث کی نبی علیہ السلام راجہ مکی لے دلیل مطالبہ کرلے دا ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیفہ راشدو دا غب با دلیل خبرہ بغیر دا مطالبہ دلیل طول صحابہ اکرام محمد نا وسلم نا ہوئے اگوی لبائی کیوا یو قبول اکرا او دقر تقلید غد نظیر دلی صحابہ اکرام دور کی اور غیر مقرد پنیز بانی دا خلیفہ راشد عمل دلیل شرعی نہ دے دلیل شرعی نہ دے ادیو جن دا وی پنځ دشا به دلیل خبر بغیر د مطالبه ر دلیل عمر نه شو دین نه تقریبا بل غټ نذیر سکه د حساب په دور کې ادی په شوي او یو سوال د غیر مخلف نه وکا او د من غیر اداره تو ہے چې تقلید شر د مې غیر مخلف نه بوسو کو نه سره سره غسی مشران الناس باز ور شو شته غری په لاله وبسنه پویدو شیخ امین اللہ شاگرد بردل تیدی مدرسی فاضل مور دل بغیر نکاح مور تی تقلید شرک دے ویلاو مور تی گواہن بغیر نکاح کی گی مرتوینا مور تی حدیث کے مرضی لا نکاح الا بشہو دے بغیر گواہن نکاح نکی بلکہ بغیر گواہن نکی اگر شیگان و متعی اگر زنا چھوڑتے لکی متقم در شینو کو نکاح موقت وا لیکن وہ گواہن ہو دی کیا غم نشکنے یہ مقدمہ بغیر دے گواہن نکاح نکی دویم نمبر دا مشرک گواہی قبلی گی قبلی گی نو دا غیر مقلد وجود خودل تیر شل کالو نمخ کی نشتر ہے نما غیر مقلد مارتی مور پلار نکاح کیلی گواہان ہم دا قہناف ہو اس تا پنیز مشرکان دیو دا مشرک گواہی قابل قبول نگا مارتی دا مور پلار نکاح دیو نیتی شوی نوائی حلالی شوی کسی شوی جو کسی مخ کی نیو اگر ہم عرض کریں گے تو شکایت ہو آگے آگے دیکھ کے ہوتا ہے کیا گندہ خبر جو بولے شروع پہ مارت مسئلہ دی گندہ کری دن اس بخام کا گندہ خبر شروع کی اگر سید تشیر دعا ہے اتا من خلق سادا خلق کہ وچا در لنکا تر اللہ نکا تر اللہ کی ضرورت ندر مناسے وچا در چا تر اللہ اجاب و قبول تا خبر دا و گواہان اجاب قبول و گواہان دادری سے سنہ ضروری دی فچی گواہان نے مشرکان اک نکا دی نکی یو حکیم صاحب پر میں سجمات سر لگیا و غیر مقلب سے تازہ تازہ پھر مخی ما تپوس کو مورتے پلار دے مشرک دے کہ موحد شوے دے ما تو اناغ مشرک وفات شوے دے دیر سو گاجو و ظالم
مورتی مور دی مور میں جو نہیں تھا الحمد للہ معاہدہ تھا یعنی غیر مقلی رہتے پر معاہدہ تھا نہ مورتی پلار تھی مشرق و مور دی معاہدہ اگر مشرق و معاہد کو نکاح نہ کی مورتی تشش ہوئی زر مت کر بولے بس صاحب کہہ رہا ہوں مور پلار سے مشرکان مورتی پابو جان مکی اس کو کمکلا قرآن مجید کے مولاتم کی اور مشرکیات ہے تاہی منا داپا کا وقت نہ ہو نازل تو مکستان مور پلار نکاح کی رہا وقت کا حکم نازل ہو بے عزدان پا کوئی بانی مکی اس کو کمکل تو مکہ ہو خبر پوس لی دار غیر مخلوط میں اس فعال مکی مناسب تاثر عظیم مکی یہ خبر برا کم دل سے مناسب دیو کو مومن بے لگیا شی تقلید او اتباع سے پرخ دے دار غیر مخلوط آورا دل تیرا بازی خبری سوا کم بے دلے اس سمان وہی پا تقلید او اتباع سے پرخ دے طور تے سپر رکھ دے کو دوڑ کی وہی تقلید بے لگی بچا بے دلیل خبر بغیر تو مطالبے رب نہیں من تقلید ویلے کی رچا بے دلیل خبر من اور اتباع ویلے کی رچا با دلیل خبر من جس خبر رچا من سے قرآن سنت نور باندھی دلیل بھی توجہ ما تو گرم نہ رچا جس خبر من سے قرآن سنت نور باندھی دلیل بھی بھی گئی غیر مقلد سے تقلید سے ویلے کی بے دلیل خبر من اور اتباع اس سے ویلے کی بے با دلیل خبر سے قرآن سنت نور باندھی دلیل موجود بھی ٹھیک سوا حافظ ابن قیم رحمہ اللہ لکھ رہے قاضی شوقانی لکھ رہی نہ مفتی ابو یوسف بری درویش سے دیر قابل عالم تیر شوے دیر بن الٹاون مدرس ہو دلی شیخ امین اللہ کتابوں نے جو بنے لکھ لی بڑے مفید لکھے لکھ لی دیو کتاب ہے اگا نایا بہت صاحب شوے دے القول العمید فی جوابی ایو کمیو کتاب پر جواب کی لکھے دلتے ہمونگ سر اپروت تھے بنا سے خواگی کی رضے پر زیلی کی میں وہ مثال ورکی ہوئے کارغا غول خوری او مخو کے سنڈی کارغا غول خوری او مخو کا سنڈی غیر مقلد دا شرک رد دا تقلید رد کے او تقلید تقلید مخبلہ کئی اور دا شرک ہوئی مثلا پر یہ مسئلہ کی اتباس تے ورکی چاہ دلیل والا خبر ہمارا تقلید سے تے ورکی چاہ بے دلیل خبر ہمارا چر تری قاضی شوکاری لکھ لی ابن قیم لکھ لی نالا کہ ابن قیم خدے دے کے رسول دے قاضی شوکانی اللہ دے کے رسول ایسا بنے نہ کتاب قرآن دے کے حدیث دے تا اصول خود ہو صرف پتہ مانی سے دلیل لیتا تھا خبر ہے دلیل سے دلیل نہ دارا بس صرف قاضی شوکانی اور ابن قیم اور دلیل سے نو کارغہ کول خوری او مخو کا سندی یو خبر دار دیو دلیل او داغی رد شو ٹھیک شو دادا کوئی دلیل او داغی رد شو دویم نمبر توجہ مونگو ستا سدر خبر دا قرآن نم خلاف دا دا حدیث نم خلاف دا او دا اجماع دا امت نم خلاف دا او دا اصطلاحات نم خلاف دا اصول نم اول نمبر قرآن تراشے قرآن مجید ہوئی وہی دا قیل اللہ دیو ویلہ اتباع ویلہ کی چاہتی سے خبر منل سے باقی دا قرآن سنت نا دلیل دی قرآن مجید ہوئی وہی دا قیل اللہ نا وہی دا قیل اللہ تبیو ماندر اللہ سزے پکے تو نبی نو جواب دی سو ورکو بل نتبع ما الفینا علی ابانا بلکہ اتباع کو من دھاغ سا چھ بی امون تیری من پاگی بانی پلار نی کفل اولو کانا آبا اوم لا یقلون سے ولا تل اگر چیو پلار نی کر دیو ایک سمانا سا اگر چیو پلار نی کر دیو چاکل این لرو پہیرے باندی نو مشرکان گمرانو نگور مولا سے بو دیو دا کم پلار نکے اتباع کولا چاہا مشرکانو او دا مشرکانو خبر منل دا وی پلار اطلاق قرآن اور باندی نسے اطلاق کو دا اتباع اطلاق کو بل نتبعو بلکہ منگا اتباع کو جب ہم متکلم سے کرا بل نتبعو بلکہ منگا سکو نو دا مشرک مور پلار پا خبر منل مشرک نکونو پلارانو پا خبر پلار باندی اطلاق پتیس دلیل سرے قرآن سنت نخلاف شتا دے دے تو قرآن والی اتباع ویلا اور تے تاج کم خبر ہے کول چی اتباع ویلا کی رہا جس خبر مان چی قرآن سنت نور بانی دلیل قرآن رد کرا بل دے قرآن مجلوت واتبعوه آل فراون دیو اتباع وقل دے فراونیانو دے فراونیانو پا خبر بانی سے دلیل شرعی ہو قرآن سنت نور بانی سے دلیل ہو قرآن نور بانی دے اتباع اطلاع کی نورم گنٹا لیل دی درہم نمبر تا حدیث تراشا حدیث کی رازی القیس مندان نفسه وامن لما بعد الموت والعاجز من اتبع نفسه هوا وتمنى على الله
پورا بولا آج جو کمزور ہے بے وقوف چلے گا رے ادبا نفس ہوا و تمنا اللہ پورا بول آج جو من ادبا نفس ہوا و تمنا اللہ آج چبائی وکلا د نفس د خواہشات د نفس د خواہش د خواہشات باندھ کلل دے تو قرآن سوے لے د نفس خبر امنل خواہشات پسی روانے دل دے تو قرآن اتباع ویلان کی بڑی سے دل اس طرح ویدام دے خبر ہے اللہ تعالیٰ درین نمبر فقہائی کرام و اتباع او تقلید دائیو سے مراد آگستے رہے زکا داغی تعریف ہے کڑے ہیں تو اس عمر تعریفات چکو رہی بڑے باپ سے التقلید و اتباع الغیر علی ظنی انہم ویکن بلا نظر فی الدلیل ایف سمولان سے التقلید و اتباع روایت دلاتا پورا جو تقلید تفسیر او ترجمہ او تفسیر ہے پس اس طرح کرے دے اتباع سر علم کی دا مسلم خبر ہے تعریف دا شپ غیر سر دا نجائز دے تعریف دا شپ غیر سر جائز اتا تو ایم اسمان ستا بھی چاہیے اسمان کی طرح لیکن اندھا ہوئے غلط خبر ہوگی جو ایم انسان ستا بھی لگی تو دیوال تو بھی لگی دیوال انسان کے اوپر اگر ہے تعریف دا شپ غیر سر دا باطل دا تعریف دش بغیر سردا باطل د مناسب استان چاہتا اس تقریب سے تو اتباع الغیر علی سنن نو مکن بلا نظر فی دلیل نو کہ دے دوڑو کہ پر اخوے بے بے تقلید تفسیر پہ اتباع سرا دی دلائل پوری شو زید دراغلا دلتی کم دی کہ مختلف دے بزیلی کلا شو دو پیو زینے دی دوی مر یو غیر مقلق سر جمع باسو حیتبات کی علماء بگناسو غیر مقلق پلوانم ناسو ما دلته روان یو خپل غیر مخلص کسان درته وکړه ما ورته لږ ماته پر یو پیر باندې دلیل وای ما ته خپل شیخ ترې بوزم ما ورته دې معنی دا شو چې اوس هم د شیخ تقلید کې وکړلی دی ما ته یې نه دی اتباع کوم نو ما دلته اتباع کې دنه ته بوز وکړو ما ورته دا راته لږ وای چې تقلید څه ته ویل چې دې ویل چا به دې خبره باندې تباس تو چا بادری دا خبر ہمارا حوالہ میں جو اس کا حوالہ نہ دارا صافی جب نقی نمار تھی تو چار کا پشن غل خری مہو پسند دی پر سے بے مار تھی یعنی مطلب دا تو رخ پل شیخ اتباع کم تقلید نہ کو یعنی ستار دا وی حاصل دا شو دے غیر اللہ تقلید نہ جائز دے لحاظ مونگے نہ کو او دے غیر اللہ اتباع جائز دے لحاظ مونگے کو بے گورے دے غیر اللہ اتباع جائز دا مونگے کو غیر اللہ تقلید نہ جائز دے مونگے نہ کو مرتے چلو پھر رہتے ہو دلیل ہوئے قرآن نے حدیث اے شورو سو بسور کی خدا غریبان خوڑا اندی پہ دی پوئی گئے بس انسازی اور تکلی سوتے کن ترہ ٹھے ورسے چکلے شورو وقا اتبعو ما انزل الیکم من ربکم ولا تتبعو من دونی اولیاء پوئی دونا غریبا ولا تتبعو من دونی اولیاء مرتے لگے ترجمے ہو کہ ملسے بلش مرتے سے بہتا ہو کہ چلو زیم نکم بل ملسے نہ سمجھتے بہتا ہو کہ مواد ترجمہ اور شور کا ترجمہ شور اتبعوا ما انزل الیکم من ربکم اتباع کے اتباع کو ما دار سے انزل الیکم من ربکم کہ نازل شوی تا اس طرح طرف طرف استا سرا ولا تتبعوا من دون اولیاء او اتباع کو دما سے ولا یہ ترجمہ مواد لگا اور تو کہ منصف دخلی دعوی رد کے کہ تمہارا دعوی تو لگا اور کا تے چور تے سوچ کو دیم پکھدا جو اس کے جو لا خبر ہے خپل دعوی رد کے تازو بہن شوئی جدد دعوہ دعوہ چیر غیر اللہ اتباع کو منگے تقلید ہے نکو سکے چیر غیر اللہ اتباع جائز دا اور تقلید ہے نجائز نو دے قرآن سے ولا تب تبیو من دونی اولیاء تاوز دما سے والا اتباع تاوز دما سے والا اتباع اتا ہو خفل دعوہ رکھنا سوا دعوہ خدی رد نگر خفل دعوہ دعوہ تقلید کو مطلب جلال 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 چیزونا دی جلال جلال چیزونا دی قرآن کو تقلید نمان نرکلی کرے بیامات ایونا سوخ ہے البتہ اتباع نے منع کری دا غیر اللہ دا اتباع نا او پا خل دے بانی مونگی انشاءاللہ او بہت شدی سمطلب او بس دا خندہ شو دے مچولا کہ چاک اٹھو موت پریشی کوئی کلی نہیں او بس او توتی اور اٹھے درست دکلے دا خدا غریبان صاحب غلط اللہ روان کلی دی اکثر عوام الناس قسم دے دا غسی دی رہنمائی ہے کول پکار دی بس وہ اول پکار دی کم جمع بات پرست بھی ازدہ دیان دی راوی خوشم غرط تی بچے مناسب قدی خبر پوز ہوئی درے میں او بلا خبر اکو مناسب تاسو ګورئ دلته وا خبر صفا کو به مخینه شو کوله یو مناسب اختلاف دی یو افتراق دی توجه یو اختلاف دی او بل دوسری اختلاف او افتراق کی فرق دی اختلاف رحمت دی افتراق زحمت دی
اختلاف دے تو لکھے گی چمندل یوی اولاری جدا جدا چمندل یوی اولاری جدا جدا افتراق دے تو لکھے گی لاریم جدا جدائی او منزلم جدا جدائی یاد اشوا اختلاف سے تو افتراق سے تو پورا مانا سب دام مسجد منزل لے آگا طرف نہیں والا لڑ جاتا بل مزدیر بل پاک بل پاک تو سو لارو خلق رال تو ٹولو منزل سو مسجد چومے طرح تھا اس مناسب لاری جدا جدا دی منزل یو دے دے اختلاف سو اس یو سر روان سو رضی جنہ مسجد تھا بل شیعہ دے اگر روان دے امام باڑے تھا بل سکھ دے اگر روان سو مناسب پل گردوارے تھا مناسب پل روان سو بل مناسب عیسائی دے دے خپل راہب خانے تا روان سو ہر سر خپل خپل طرف تا روان سو اس مناسب دل سے دلارو میں اختلاف دے منزل میں اختلاف سے جیت سویل کی اختلاف ہو جیت سویل کی خبر سمجھتا رہا او یو غٹ نقطہ دے ایسا تھی اختلاف کی کلچ اختلاف موجودی بے بخبل میں اس کی محبت ہوئی دوستی ہوئی رورولی ہوئی رشتے بحال ہوئی وہ چکل خبر افتراق تو رسی گی بے پیوبل کفر پتوی بے پیوبل پس ٹھوپک راگستلی بے پیوبل پندپار جہنم تعین کیوں ردا جہنم بھی ردا جہنم بھی دے یہ خبر بے اختلاف دوستی رشتہ داری اور سمینس کی ختم شد دا ایمائی اربو سلور مذاہب ومینس کی چکم اختلاف دے دا چیر اختلاف دا سلور وارو مقصد اللہ و رسول دے باس او کم چیر دے نور خلق ومینس کی دا نور چرا گلی دا افتراق دے اختلاف ہو افتراق دے اختلاف ہو ذکر تا تو جہنمی و فلا و فلا قسم قسم فتوے لگے خبر سمجھ تراغ لا خوش بھائی پتی مناسب ہوئے مسبق ہوئے او دا عجیب خبر دا مناسب دادا نکتے پتور یاد و ساتھ ایمان توجہ ہوگی دادا نکتے پتور یاد و ساتھ قرآن مجید یا احادیث مبارک دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل دا دی امت پخپل میں اس کی آفت کی دے اختلافات و خبر اکول نو دا اللہ رسول فرمائے اختلاف امت رحمت زما دا امت اختلاف رحمت دے دا حدیث حوالہ گواڑی فیض القدیر اشپار سندن سر دا حدیث نقل کرے او دا حدیث دا متواتر کے دو دعوے کرے دا بیا خوی دا رچا مقولہ دا حوالہ میں ذکر لیا دا بھئی چنا یا دا بھئی خمونا سے نور کتابوں نے نقل کرے خمار دا فیض القدیر حوالہ در لسند اشپار سندن سر توجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دخپل میں اس کی اختلاف ببارے کی سفر میں اختلاف امتی رحمت زمان دا امت اختلاف رحمت او کلن دا امت قرآن مجید پخپل میں اس کی آفز کی دا اختلاف نے نوے منع کرے اختلاف بئی اللہ فی غمبر فرمائی دا رحمت دے او دا افتراق نے منع کرے اس نے منع کرے دے افتراق نے ماں تے ہوتا منی سے برا گئے ویلتے ہو غیر مقلد ہوئی ماں تو ہوئی قرآن مجید کی اللہ فرمائی واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا او تاسو به سلور مذهبونه جوړ کړی اختلافات هم جوړ کړی موت ملګری ته ورته لږ سوچ وکړه ولا تفرقوا ویل ولا تختلفوا نه دی ویل ولا تختلفوا ویل نه وسه اعتراض به صحیح وو خو دلته ولا تفرقوا ویل دی ولا تختلفوا نه دی ویل دویم دی ولا تتبعوا سبلا فتفرق بكم عن سبيلي قرآن تبیر اقتراق نہ منع کی سر منع کی اختلاف نہ قرآن مجید امت پا آفس کی رائے قید ور سرولا گوئی دے امت پا آفس کی اختلاف بئی کو افتراق بنی دے اختلاف نہ اللہ منع کرے گا ہر چی اختلاف دے رہے بارے کہ اللہ پیغمبر پر میں اختلاف امتی سمجھ گئی ایمہ مستیدین فقاو سلور مذہب میں کی اختلاف رحمت دے نسو گوری زبوں گے طالبائی وقت مدرسے کیوں میرا باہر ملکن نبت تبلیغی جماعتوں نے راتلا ان کی بھوکے طرف لے رہے ہیں ہوں میں وہ تلیار تراشد سنگے چل گئی نہ پوئی دوڑو کیوں تو دمرا محبتون و فضا بخائم ہوا امین میں بزور ہوئے دمرا دا محبتون و فضا بوا مجھے کل غیر مقلد نظر فتنے رکھ غیر مقلد فتنے رکھ شوات شوید افتراف والا قسم دے جماعتون کی جگڑی دی مقبرے کی جگڑی دی چومہ کی جگڑی دی اختر کی جگڑی مسلمانوں نے چین و سکون تباہ و برباد او دا 1857 نروس دا انگریز سوچا سمجھا منصوبہ وا چھ مسلمان کے ہر عمر اختلاف دے و ممبر محراب مسجد کی و عبارتگاہ کی ہو عیدگاہ کی ہو جنازگاہ کی دا یہ ہو دے التے زمونگی اختلاف دی ترقی پر ذریعے طرح تباہ ہو زمونگی اختلاف ختم اتفاق ختم کو افتراق ہو جگڑ اس طرح پیدا ہو
پیگی بخبر او وزرا شید اختلاف دری قسمون دی مناسب اختلاف پسو قسم دی اگر اختلاف صورتنا پر اختلاف کی لازل ہوئی اول نمبر اسلام و کفر اختلاف دا مضمون دے دویم نمبر دے سنت و دا بدت اختلاف دا مضمون دے دریم نمبر دے مجتہد دا مجتہد سر اختلاف دا محمود دے ملا لکھا دے مولا مرقات چیرے کے لیے دی پوش بھائی دویم خبر ادا یہ ابل دا مقدمے پر طور باندھے نہ پتی کے اعتراض جواب کم بیا بہو ہوئے ماں تا تو وہی عموماً راش الگ وہ تو محمدی کہ ہم بھی امنا سے سرے پر تہن پی کے محمدی زمون قسم ایران سے ولادہ سن اختیار کی تا تھی کہ محمدی نمونہ او کڑی سبرے ملا فرمائل بل سر سوال غلط تیرے سوال تیرے کے دیو سن ورسی آسان خبر تے جواب نہ دی سوال غلط تے نمونہ سے تا سو اقرار ہو کہ سوال غلط تے گورا مناسب ز محمدی ما دے سی د نور ادیانو کو مقابلے کی دس سوال کو سوال دا تیری صحیح کہ محمدی ہندوی کہ محمدی مسلمان ہے جب الحمد للہ مسلمان ہے تو ہاں حنفیت خوب اسلام کے داخل ہے حنفیے کے ساتھ ہی حنفی ہے مت تذکر جو مثال در کر جو چاہتا میں تبوس کو سعودی عرب کے حالانکہ من عین کمزے اور تے پاکستانی من پاکستان دا پاکستان یا اس گور دا ملک پر مقابلے کس چیئے دے ملک دے ترالے پی خبر کی کچھ شوئے کراچی ایئرپورٹ باندې کچھ شوئے تا تو ایرے کم جیئے تو تیرا پاکستان یا ما پی دماغی خراب شوئے نہیں ہوں دا تیر دستانی آف گروہ پاکستان کی والا بھی خبر رکھو کر آل ترنا دا بوس کے رکم دی کے کراچی کی ارتوی خیبر پختون خواہ ہم پشاور ترالی دے کم جیئے خیبر پختون خواہ ہم اللہ مندر تیر پنجابی ہم خیبر سوال تیرے سر غلط تے منا توجہ ہو کئی سوال غلط دارے تا سو گو رہے ستانہ سوک تبوس کئی میں مولی سے وہ تر پاکستانی کرے ہندوستان سوال دے سوال صحیح دے تر پاکستانی والحمدللہ تا تو مولی سے تر پاکستانی کرے خیبر پختون خواہی سوال غلط دے دگا سر غیر مقلد سوال غلط دے تا تو مولی سے دا حدیث شریف والوستو دار بخاری شریف دے کہ مسلم دوڑا طرف تر حدیث و کتابوں نے سوال صحیح دے کتا تو سوئی انہیں جب دا حدیث شریف والا اس تو دار بخاری دے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سوال اگر تیوری دا بخاری حدیث دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دی نہ پوئے گئے صبح پر مقابلہ کی صبح دا ملک پر مقابلہ کی ملک نہ حدیث و کتاب پر مقابلہ کی حدیث و کتاب سوال صحیح اسی کے لئے خبر الٹک لا دارا سیوے ہم پیئے کہ شافی سوال دیتی وہ کتال سوال ترے کرنے درجی پہ گئی یو سوال اور تو سوال دے غلط تھے سنگ غلط تھے تفصیل ماں ہوئے دویم نمبر اور تو ہے حنفیت دمونگ لارا دا محمدیت دمونگ منزل دے حنفیت دمونگ لارا دا محمدیت دمونگا اور تو بے وقوب سریا حنفیت تا منزل وگر زو نا محمدیت تا لارا وگر زول اس تا منزل بچیش اللہ و رسول کو زمون منزل دے حنفیت شافیت مالکیت حنبلیت دا سلور والا لاری دی مذہب مانا دا لارا دسلو سے مذہب مانا دا دسلو سے لاری توے لکی سبیل لاری توے لکی مذہب لاری توے لکی زہب یزہب مناسب اس دت ہوا ہے سلور مذہب کو زمون پر لاری وی اللہ و رسول اس لیے عزیز مسئلہ دی قرآن سنت نمائی استنباط نو سکول اگر منزل ہو رتا اللہ رسول اللہ رہو کر ضرور ستا منزل بسے امریکی تو بزان بسے تم جیتے زان بسے سلو درہم نمبر مذہب پا مانا در رائی سر را جیتے سر رائی سر دلتی در تلان جمع حوالی نقل کلی تاسو لگو گرے منا سے سفر تراش ہے سفر نمبر انتیس تراش ہے تاسو سفر نمبر انتیس تراغ لئی درہم نمبر کیوں گرے درہم کی رحکی درہم جواب دارا چرا مذہب نمولاد مسلک دے اور مسلک کو مانا درائی سر دا اکی امام شاول اللہ فرمائی مذہب فاروق بمنزلی متنست و مذہب بیار و منزلی شو مذہب دا عمر فاروق دا بمنزلی دا متن دے اور مذہب بیار با سلور مذہب بمنزلی دا شرح دی ازارت الخباس پا باسی اس دل تر مذہب ندین مذہب پا مانا دا دین سر ندے تو مذہب پا مانا دا دین سر واقع لیسا مطلب دا عمر فاروق دا دین جدا ہو کہنا اگا حکم سید رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا امام نووی رحمہ اللہ شرح مسلم کی فرمائی نو مسئلے پا آخر کی ہوئی
وهو مذهب معاذ بن جبل او دا مذهب د معاذ بن جبل رضی اللہ عنہ سے معاویہ رضی اللہ عنہ شرح مسلم جلد 233 مذہب پہ مانے سے سر دے درائی اگر امام نووی رحمہ اللہ مسلم شریف جلد 256 کی لکھی الذی یعرف من مذہبہم یعنی محدثین اگر مذہب چ حدیث اس نہ معروف و مشہور دے اگر دار صفحہ نمبر 20 کی لکھی بل جل کی وہ مذہب القوم ہے یعنی محدثین مذہب دار ہے یعنی داوی غائی دار ہے بلکہ طول کی مذہب پہ مانے سے سر دے دگر علامہ حاضمی یہ اسے لکھی وہذا مذہب اہل العراق والبصریین والشافعین وہذا مذہب اہل العراق والبصریین والشافعین کتاب الاعتبار صفحہ نمبر 11 مولانا ثناء اللہ مرتسری غیر مقلد مستقل رسالہ لکھی اہل حدیث کا مذہب غیر مقلد سے مذہب دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مذہب پر رائے سر دے خیر خبر ہے مذہب ترجمہ پر دین سر کول خیر خبر ہے درے میں خبر ہے سوال غلط ہے ہمیں بھی ویلا ادلتی یو خبر ہے بلم یاد وسا صحیح مناسب او تو جو کہ یو جو چلو داو پتہ کی ہوا یو رب لیدین کی ادلتی نو آئیو دویم نمبر بلا مقدم یاد وسا صحیح تقلید پر دو قسم رہے توجہ تقلید پر دو قسم رہے یو تقلیدی مضموم بل تقلیدی محمود تقلید اتباع اطاعت دا طول یو شعر مناسب ٹھیک شوا تقلید مضموم تقلید محمود اتباع مضموم اتباع محمود اطاعت مضموم ٹول اور طرح تقسیم کے تقلید پسو کس مسو مضموم او تقلید محمود وے رکھی پنی کو خبروں کی پنی کو کارونوں کی رچا اتباع کول مضموم میں لگی ببدو خبروں کی ببدو کارونوں کی چاہ اتباع کول مضمون سے پدواڑوں باندھی تقلید اطلاق کی گئی وہاں تقلید محمود دا مناسب و واجب دے پہ اجتہادی مسائل کی اگر مستحد دے پارا اور تقلید مضموم دا شرک و حرام دے لیکن تا سو گئے پائی پیجنی دودھ لبن پیجنی دا غوا پائی اتم پائی وے لکی او دا خری پائی اتم پائی وے لکی دا دودھ پائی لبن اطلاق دکی گئے نکی تو یو حلال دیو بل لہذا دا طریقہ جائز دا چوستا دا خرے دا پیو دا حرمت دا ہو جنہا ٹولو تا حرام ہوئے دا سیدانا جائز دا چھتر تقلید مضموم والا ہے سنہ راواق لے و باغے سر تقلید محمود ہم رد کے یاد سوا دا با مقدم انشاءاللہ تفصیل بلتا بے کو دیزی پوری تفصیلات ہو دے رہا دلائی دو تبرا شمونا سا دلائی شورو کما دلائی شورو کما بس تے ستڑی شوئی